The Madini Munawwar Janan Janab Muhammadur Rasulullah Sallallahu Alaihi Wasallam Farmayi Sahaba Kiram Zamadri Khabar Dir Ziyati Khwakhe Di Hadith with the Bayanum Ji Dre Khabar Medir Ziyati Khwakhe Di Laka Sanga Che Maulana Se Bu Farmal Yomi Khushbu Di Rakhwa Khada Khushbu Khushe Di اگر چا قائد جہان تا دا خوشبو لگولو ضرورت آواز رانگ ہے عرمی دی پوری کون تا مدینی منور جانان فرمائی زمادری خبر دی رزیاتی خوخی دی یوم خوشبو دی ایرا خوخ دا دویم یوم ملدر خواہ دے دمدینی منوری جانان فرمائی ملدر خواہ دے سرگی میں پیخی گی مسخشے دے دا اللہ مستس ضرورت دے دا اللہ عبادت تس ضرورت دے دا موتا چی پینز وقتا مخلاص پینز و موسکو دیکھ خوستا خوشحالی پرتا دا ہاں اگر غم ڈالے ہمارا سکول اشتا کرنا خالق چچے وشی کرو نہ دو کرو نہ دو کرو نہ دو ناسی دا اس وقت پر وقت موئی چی دورا دی پیزش پک کر دا خپل لاسول وینز و شل منٹی وینز و پیزش منٹی وینزا او دا نن دا پی سوار لسوا کال اوڑان دی حضور مبارک فرمیر چی دورا دی پینز زر لاس وینزا چار اندام کو بیس منٹ بولے لاسول چی بیس سیکنڈ بولے لاسول الواندر ساتھ چار اندام پیو منٹ کی کی گی ساٹھ منٹ سیکنڈ اقلی بیس سیکنڈ بولے لاسول وینزا دوشی چار اندام کے کم از کم در سلول منٹ اخو اخلی کنا دی یار نرشتیا رشتیا ہوئے منگزار جڑے چی دورہ دی پینزک کارا دا دا لاسول وینزا دل پی کرونا چر تنیز دی رازی اگر یو انگریز و مستدی پلار تیر دو مسلمان ناسو چار اندام کو دا چار اندام کی اگر دا سٹ دا مسو کا سنتم دا مستحبم دا خسنت عمل بوتو آئیو دا سٹ مسو کا اگر انگریزو دری دو اگر دیر کتار سٹ دا پڑی شاہ دلوندی چی دارا تا چاوی دی دی ویدامو تا دا نبیان امام فرمائی دی دی حدیث مبارک کے راغلی چی کلتا چار اندام کوئی دا سٹ مسو بکوئی وستاسو دا پیغمبر خود دیر ویس فلسفرو دیر عظیم انسانو ویچاگا سنگا ویدا میڈیکل کی سینس میڈیکل کی دا خبرشتا چیز کم انسان دا سٹ دا پٹی چیز اولا دی پینزک کرتا الواندی پا دبالی وانتو نرازی پا دبالی لیوانتو نرازی اللہ دی مغتا سنے کان کی اگوہ دیکھوا بنا گورے ماتا بگورے دب یا خفا کی گم دب ماتا بے صح مزاج دب ماتا دی مستقیم سے بوئے گورے بے ملیش سے بوئے مکتا بکارے گی نا گورے ارادے گلنو رئی سروری کونر فرمائی یومی مردی زیاد خواق دیستر گی می پیخی گی دریم می دندار بی بی دیر خواق دا رحمان بابا فرمائی دا دنداری دا دنداری ارتنی لیوی کوخی کوخ پیزار تو ایخا مشران پیجنی کشران نپیجنی کشران سینڈل پیجنی چپل پیجنی کو خشید دا با دی مشرانو پیجنی پا خواب دی مشرانو خلقا چولی دا دندار ارتینی لیوی کوخی تری قربان شسل بی دینن آرینا دا دندار ارتینی لیوی کوخی
تے قربان شسل بی دین ناری نا سرور کونین دے مدینے منور جانان فرمائی یومی دیندار بی بی دیر خوخدا آقا مولا دے مدینے منور جانان فرمائی دا دنیا پاس باب کی چھ مولا کریم دا ٹول دنیا پاس باب روان کری دا آقا مولا فرمائی دا دنیا پاس باب کی دا ٹول نبی ترین سبب چھ دے اگر دیندار بی بی دار